خوش ہو کے بیٹھو اور میرا خیال ہے ایک جگہ فل کر دیو پیچھو بزرگ اٹھو نا ذرا ایتھے میرے سامنے آ جاؤ کوئی نہیں خیر ہے ایک کوئی سرکاری رات نہیں نے جڑا بند نہیں ہو سکتی ایتھے گیا مجلس دے کچھ آداب ہوندے ہیں اے بشکار جڑے بزرگ بیٹھے ہو آ جاؤ کوئی عرض نہیں آ جاؤ جہاں قریب تو سرکار دی محفل سننا چاہتے ہو نیڑے آ جاؤ جنہ کا نسل کا پروگرام ہو بے شک پیچھے بیٹھے رہو میں گزارش کر رہا کہ قرآن مقدس دا حرف حرف ہدایت ہے قرآن مقدس دا لفظ لفظ ہدایت ہے قرآن مقدس دا جملہ جملہ ہدایت ہے قرآن مقدس دا پارا پارا ہدایت ہے بلکہ ان کہہ لو کہ قرآن سارے دا سارا سراپا ہدایت ہے وہ قرآن مقدس جہاں سارے دا سارا سراپا ہدایت ہے اس قرآن مقدس دے اندر عوامر بھی موجود نے نواہی بھی موجود نے قصص بھی موجود نے ایام اللہ دا تذکرہ بھی موجود ہے آلہ اللہ دا تذکرہ بھی موجود ہے اور دیگر بے شمار علوم دے خزینے اس قرآن مقدس دے اندر موجود نے اور میرے بھائیو میرے دوستو قرآن مقدس دا ہر اسلوب اپنی جگہ تے حکمت رکھ دے اس واسطے کہ حکیم خدا دا کلام ہے اسے ہر انداز دے اندر حکمت موجود ہے قرآن مقدس دے اندر اللہ کریم نے جو کچھ ذکر فرمایا ہے وہ انتہائی اہم ہے نماز بندے دی روحانیت وچ بنیادی کردار ادا کرنے والی چیز نماز ہے یہی وجہ ہے کہ جیڑا بندہ نماز نہ پڑھے اور پیر کہلائے روحانی رہنما ہون دا دعویٰ کرے اہل سنت اس نو پیر تے مندن درد تے کہہ سکدے اس نو پیر منن واسطے مرشد منن واسطے تیار نہیں جیلی کوئی دکانہ بنانا رہے تے اودی اپنی مرضی ہے اسی ایسے پیراں نو پیر مندے حضرات محترم نماز انتہائی اہم چیز ہے سرکار نے فرمایا نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے لیکن اللہ کریم نے جدو نماز جیسی اہم ترین چیز دا ذکر فرمایا یہ سادہ جہا انداز ہے فرمایا اقیم الصلاۃ نماز قائم کرو زکات اسلامی نظام معیشت دے اندر ریڑھ دی ہڈی دا کردار ادا کرنے والی چیز زکات ہے اگر اج بھی اسلام دا نظام معیشت نظام زکات پاکستان دے اندر رائج کر دیتا جائے تے دینے دے جہلم دے فٹ پاتھا دے یہ جڑی ممکیاں دی فوج دے فرموج نظر ہوندی ہے نظر نہ آوے حضرات محترم اے دیوانے دی پڑھ نہیں بلکہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے اس دا پریکٹیکل کر کے دسیا ہے آپ دے دور دے اندر زکات لین والے زکات دین والے لوگ تے ملدے سن لیکن زکات لین والا بندہ نہیں سی ملتا تو ہر صورت زکات جیسی اہم ترین چیز دا ذکر اللہ نے قرآن مقدس دے اندر فرمایا اے سادہ جا انداز ہے فرمایا آتو زکاتا زکات دیو حج و عمرہ اسلامی اتحاد دے اندر بنیادی کردار ادا کرنے والی دو چیزاں نے اور جتنا بڑا پلیٹ فارم اللہ کریم نے امت مسلمہ نو عطا فرمایا ہے اتنا بڑا پلیٹ فارم کسے مذہب کولے نہیں کسے قوم کولے نہیں کسے سکول آف تھاٹ کولے نہیں کسے نظریے کولے نہیں یہ الگ بات ہے کہ اسیں اس کا صحیح فائدہ نہیں اٹھایا اور آج تے گنگا اتنی الٹی بہ رہی ہے کہ جتوں اتحاد دی غذا ملنی چاہیے سی اس وقت فرقہ واریت دی غذا اس طرفوں آ رہی ہے عام دم بسرے مطلب میرا اے موضوع نہیں میں کہنا اے جانا کہ حج و عمرہ انتہائی اہم چیزاں نے لیکن اللہ کریم نے جدو حج تے عمرے کا ذکر فرمایا تے سادہ جا انداز ہے فرمایا اتم الحج والعمرۃ للہ اللہ واسطے حج کرو اللہ واسطے عمرہ کرو میرے بھائیو جس قرآن مقدس دے اندر اللہ نے نماز دا سمپلی ذکر فرمایا سادے انداز دے ذکر فرمایا زکات دا سادے انداز دے ذکر فرمایا حج دا سادے انداز دے ذکر فرمایا عمرے دا سادے انداز دے ذکر فرمایا اس سے قرآن مقدس دے اندر جدو رب نے میرے تے تیرے نبی دی آمد دا ذکر فرمایا ہے میرے نبی دی تشریف آوری دا ذکر فرمایا ہے میرے نبی دے قدوم محمد نزوم دا ذکر فرمایا ہے میرے نبی دے میلاد دا ذکر فرمایا ہے تے میرے رب نے سادے انداز دے وچ ذکر نہیں فرمایا بلکہ اللہ کریم نے بڑے اہتمام و انصرام دے نال ذکر فرمایا ہے حضرات محترم آؤ ذرا اٹھاؤ قرآن مقدس اللہ کریم نے میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی آمد دا ذکر فرمایا فرمایا قد جا من اللہ
ٹھیک سی، لیکن رب نے یہ نہیں فرمایا، فرمایا قد جا اکم یقیناً آ گیا ہے، یقیناً آ گیا ہے، یقیناً آ گیا ہے. آؤ ذرا دوسری جگہ تو قرآن کا مطالعہ کرو. اللہ نے میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی آمد کا ذکر فرمایا، فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان. فرمایا لوگو یقینا تمہارے کو اللہ دی طرف برہان آئی ہے، برہان آ گئی ہے. رب نے پہلے انتظام فرمایا، کب تحقیق کا ذکر فرمایا، پھر میرے نبی دی آمد کا ذکر فرمایا. آؤ ذرا تیسری جگہ سے قرآن کا مطالعہ کرو. اللہ کریم نے میرے نبی جی بے صدا ذکر فرمایا، نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسول فرمایا. اللہ نے پہلے انتظام کیتا، پھر میرے نبی دی آمد کا ذکر فرمایا. آؤ ذرا چوتھی جگہ تے قرآن کا مطالعہ کرو. اللہ کریم نے میرے نبی دی آمد کا ذکر فرمایا، تے فرمایا لقد جاءکم رسول شان والا رسول آ گیا. اتنے بھی اللہ کریم نے دو تاکید لائی، لامے تاکید ذکر فرمایا، کر تحقیق کا ذکر فرمایا، پھر میرے نبی دی آمد کا ذکر فرمایا. حضرات محترم ایک آیت بھی کافی ہوتی ہے مومن واسطے، دو آیتاں بھی منن والے واسطے کافی، تین آیتاں منن والے واسطے بہت کافی، چار آیتاں تے منن والے واسطے بہت کافی نے. اللہ کریم نے ایک جگہ تے نہیں، دو جگہ تے نہیں، تین جگہ تے نہیں، چار جگہ تے نہیں، بلکہ اور متعدد مقامات تے جتھے اللہ نے میرے نبی دی آمد کا ذکر فرمایا ہے، انتظام کر کے میرے آقا دی آمد کا ذکر فرمایا، تاکہ دنیا نو پتا چل جائے کہ نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی آمد کا ذکر واسطے اہتمام و انصرام کرنا شرک تے بدعت نہیں بلکہ خدا دی سنت ہے. اور میں اے ایسی دلیل عرض پیا کرنا، دنیا دے کسے مدرسے دے اندر چلے جاؤ، جو بندیاں دے مدرسے جا کے پوچھو لامے تاکید کا دے واسطے ہوندے، قد تحقیق دا کا دے واسطے ہوندے، حضرات محترم قد کا دے واسطے ہوندے، لامے تاکید کا دے واسطے ہوندے. اگر اے ہر مدرسے دا بنیادی اصول ہوئے تے فرمان لینا چاہیے کہ اللہ دے پیارے حبیب دے آمن دے ذکر واسطے اہتمام و انصرام کرنا شرک تے بدعت نہیں بلکہ خدا دی سنت ہے. اس
واسطے اسی جھنڈیاں لانے ہاں، انتظام کرنے ہاں، انتظام کر کے اشتہار چھپوا کے پھر کہنے ہاں فلک کے نظارے فلک کے نظاروں